والله يدعو إلى دار السلام ويهدي من. آؤ ذرا اگے یکم محرم نو حضرت عمر دی شہادت ہے. ادھی دنیا دے حاکم 22 لاکھ مربع میل دے حکمران انہاں دی عظمت تے میں چند شعر پڑھنا چاہنا. ذرا توجہ کرے آجے. اللہ اکبر کبیر. عمر حضور دی دعاواں دا جواب، عمر حضور دی دعاواں دا جواب، عمر حضور دی دعاواں دا جواب. عمر نو خود آپ منگے یا جناب، عمر نو خود آپ منگے یا جناب. دین اسلام دے عروج تے شباب لئی، دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وچ ابن خطاب، رب دی پسند وچ ابن خطاب، رب دی پسند وچ ابن خطاب. عمر امیر روشن ضمیر، عمر امیر روشن ضمیر. عمر تے لوگو پیر علی دا وی پیر، عمر تے لوگو پیر علی دا وی پیر. او عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر امیر روشن ضمیر، عمر تے لوگو پیر علی دا وی پیر. او عمر دے نام دا ناواں کفر تے بھاریے. عمر نو جان سجان دی خلقت ساری ہے، عمر نو جان سجان دی خلقت ساری ہے. او عمر نو نہیں پہچانے کالیا کھنڈرا تاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. او پتر حلالی ماواں دے جان فدا کر دیں. عمر دی چنگیاں نسلاں والے حیا کر دیں. عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دیں. او عمر نو نہیں پہچانے کالیاں کھنڈرا تاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. او کعبے نو آزاد کراوے پیر عمر، حبشی بانگ سناوے اللہ اکبر. کعبے نو آزاد کراوے پیر عمر، حبشی بانگ سناوے اللہ اکبر، حبشی بانگ سناوے اللہ اکبر. او کفر نو لگیاں موت دیاں ہن سکراتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. او ابن خطاب جو بولن لئی لب کھول دائے، بن ویندہ قرآن عمر جو بول دائے. بن ویندہ قرآن عمر جو بول دائے. او کھول بخاری مسلم ترمذی مشکاتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عزیز دوستو اے جڑا مصرع اے غور نہ سنیا جے. اللہ اکبر. او روک سفر ہویا حکم غلام نو جاریے. اٹھتے بہ جا پیدل میری واریے.
اٹھتے بہ جا پیدل میری واری ہے، پیری پہ گئے راہب پڑھ کے تورات، عمر دیاں کیا باتاں، او عمر دے پیچھے پڑھیاں نمازاں پیر علی، عمر دے پیچھے پڑھیاں نمازاں پیر علی، ابن سبا دی گرم ہوا بہوں بعد چلی، ابن سبا دی گرم ہوا بہوں بعد چلی، او جس وچ آئیاں کفر دی کالیاں سیارتاں، عمر دیاں کیا باتاں، عمر دیاں کیا باتاں۔ عزیز دوستو، آج دی تقریر دا لبے لباب وے کہ اللہ پاک نے سانو پیدا کیتا ہے، زیادہ تو زیادہ نیکیاں کما لئیے کر لئیے، کیونکہ نیکی ایک ایسا شجر ہے کہ جس نو لگاندہ کوئی بندہ ہے پھر او تنا آور درخت بندہ ہے، پھر آن والیاں نسلہ ان دی چھاں تے بہندیاں نے اس تو فائدہ حاصل کر دی۔